حضرات توجہ کرو اس قرآن پڑھنے والے دی کی شان ہوے گی اس عالم دین کا مقام تے مرتبہ کی ہوئے گا حضرات توجہ کرو قرآن پڑھنے والا بندہ رب نوں بھی سونا لگدا ہے او دے رسول نوں بھی سونا لگدا ہے ایک رات میرے آقا صلوات و سلام ام المومنین حضرت سیدہ عائشہ صدیقہ پاک صدیق باپ دی صدیقہ بیٹی آپ نال خیر واسطے نکلے نے حضرات چلدیا ایک گھر دے قریب جا کے کھڑے آئے ہو گئے دیوار دے نال کھڑے آئے ہو گئے کوئی قرآن پڑھدا پیا ہے کوئی قرآن پڑھدا پیا میرے آقا قرآن سنتے پے نے حضرات توجہ کریا دے اج کوئی پاکستان دا قاری قرآن پڑھے لوگ کہندے شادی کمال کر چھڑیا سو کوئی مصر دا قاری قرآن پڑھے لوگ کہندے بابا جی بڑا کمال دا قرآن پڑھنے والا ہے اللہ کوئی ایران دا قاری قرآن پڑھے کہندے لہجہ بڑا پیارا ہے آواز بڑی پیاری ہے حضرات توجہ کریا دے کوئی ایران دا قاری قرآن پڑھے قرآن بڑا تھوڑا پڑھدا ہے حضرات توجہ کرو آج قرآن پڑھنے والا عرب دا قاری ہے قرآن سننے والا نبیاں دا سنتا ہے قرآن سننے والا یا گیا ہے پڑھنے والے لوگ پتہ نہیں ہے قرآن پڑھنا یا گیا ہے اگلا دن آیا غلام آقا دی بارگاہ وچ آ گیا حضرات غلام آقا دی بارگاہ وچ آیا مدینے دے تاجدار فرمایا حضرت سیدنا ابو موسی اشعری رضی اللہ تعالی عنہ اے میرے آقا سلام دے غلام نے مدینے دے تاجدار فرمایا اے غلام بڑا سونا قرآن پڑھدا ہے بڑا سونا قرآن پڑھنا سونے سنتے پہ تو فرمایا ہاں کی قسم با خدا سونے پتہ نہیں سی مینوں کہ تسا قرآن سنتے پے ہو اگر مینوں پتہ ہوندا نا تو میں ہور سونا کر کے قرآن اور ستھرا کر کے قرآن پڑھدا پتہ چلیا کہ اگر حضور دا امتی قرآن پڑھے تے سائیں قرآن سن کے کچھ ہوندے نے سائیں قرآن سن کے راضی ہوندے نے اللہ تعالی توجہ کریا حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ بارے سرکار نے فرمایا کسی اگر ایسا قرآن سننا ہوئے نا جی میں تازہ جبریل لے کے میرے کو آیا کہ میں پڑھ کے غلاماں نوں سنایا تے ایویں دا فرمایا کہ انداز کسے دیکھنا ہوئے ایڈا سونا قرآن کسے سننا ہوئے تے فرمایا میرے غلام عبداللہ ابن مسعود کا قرآن سن لیا کرے پتہ چلیا حضور اپنے غلاماں دے کولوں قرآن شوق نال سنتے سن اج اگر حفظ کر لیا قرآن پڑھ لیا تے کدے کدے کلیاں بیٹھ کے بڑے سونے لہجے دے نال بڑے درد دے نال درد تے کرب دے نال کلیاں بیٹھ کے قرآن پڑھیا کرو دل وچ تمنا رکھیا کرو قرآن اونوں سنانا پیندا قرآن لے کے آیا سبحان اللہ بولو یار سارے سبحان اللہ اللہ دا خدا بول پہ جائے گا سبحان اللہ یہ تے نا صحابہ قرآن پڑھتے سن انہاں دی گل نہ کریے جنہاں تے قرآن نازل ہویا سبحان اللہ زماد نامی بندہ سی جادوگر بڑا بڑا سی علم بڑا رکھدا سی کتاباں دا ابو جہل ابو لہب عتبہ شیبہ آئے دن کسی نہ کسی منتری نو کسی نہ کسی کام جھاڑا کرنے والے نو کسی نہ کسی جادوگر نو لے کے تے اس دی بارگاہ جا جانا کہنا آلہ باللہ بھی بھتیجا ساڈا ہے ویاہ ساڈے وچوں جمیا ساڈے وچوں پلیا ساڈے وچوں بچپن ساڈے وچ گزریا جوانی ساڈے وچ گزری لڑکپن ساڈے وچ گزریا تے اج آلہ باللہ اوے کہندے سن بھی اج کہندا میں اللہ دا رسول ہاں اللہ دا نبی ہاں تے گل مننے چ نہیں آندی او اے گل کرتے سن نقل کفر نہ باشد اللہ تعالی معاف فرماوے او اے کہندے سن بھتیجا ساڈا ہے تے آلہ باللہ پتہ نہیں کی ہویا دوجے اپنے آپ نوں نبی کہندا پھردا ہے ہن تو مات بول کے کہن لگا اے تے ساڈے کبھی ہاتھی تے دم کریں گے تے پھر تو ٹھیک ہو جائے گا حضرات توجہ بعد میں تیار کر کے نہ لے کے آ گیا تے بول کے کہنے لگی ایسا آگے نہیں جانا تم ہی جانا ہے تے کہنے لگا کہ میں نے پتا کیوں لگے گا محمد حکم نے میں تے دیکھا کوئی نہیں دیکھیا کوئی نہیں تکیا کوئی نہیں کہنے لگے نا سب تو سونا ہے نا سمجھ آئی وہی محمد بولو یار